میڈیا سروس شہید رحمت اللہ علیہ چینل یوٹیوب تے چلدا میں انہاں نوں خراج تحسین پیش کردے ہوئے اپنی اس نظم دے وچ انہاں نوں علم دا سورج تے دین دا تارا کہہ کے عرض کیتا علم دیا سورجا تے دین دیا تاریا علم دیا سورجا تے دین دیا تاریا شمر دیا پترا نے بم تینوں ماریا علم دیا سورجا تے دین دیا تاریا شمر دیا پترا نے بم تینوں ماریا دنیا دے اتے تیرا نام مشہور سی تبلیغ واسطے تو جانا دور دور سی حق سچ گل دس دیندا تو ضرور سی سمجھ نہیں آئی مینوں تیرا کی قصور سی دنیا دے اتے تیرا نام مشہور سی تبلیغ واسطے تو جانا دور دور سی حق سچ گل دس دیندا تو ضرور سی سمجھ نہیں آئی مینوں تیرا کی قصور سی کیڑی گلوں تیرے اتے ظلم گزاریا لعنتی کمینے کسے بم تینوں ماریا کنا سونا لگے گا تو پڑھتا قرآن سے جادو سے تو پڑھا جدو کرتا بیان سے لوگ کیویں ٹرے آندے خود بھی حیران سے ہر کوئی پیا کے چنا میری تے تو جان سے کنا سونا لگے گا تو پڑھتا قرآن سے جادو سے تو پڑھا جدو کرتا بیان سے لوگ کیویں ٹرے آندے خود بھی حیران سے ہر کوئی پیا کے چنا میری تے تو جان سے تو رہندو زندہ تے میں ہی جانا ماریا علم دیا سور جاتے دین دیا تاریا علم دیا سور جاتے دین دیا تاریا لعنتی کمینے کسے بم تینوں ماریا او جویں جویں پتہ لگے تیری تقریر دا تم پیندی جلسہ لمائے ظہیر دا جلسے والے ٹائم تینوں دیندے سی اخیر دا کہندے سی بیان سنو بابیاں دے پیر دا نعرہ تکبیر شہدائے اہل حدیث مسلک اہل حدیث نعرہ تکبیر جویں جویں پتہ لگے تیری تقریر دا تم پیندی جلسہ لمائے ظہیر دا جلسے والے ٹائم تینوں دیندے سی اخیر دا کہندے سی بیان سنو وابیاں دے پیر دا دین دیا دشمناں نوں تو سی للکاریا لعنتی کمینے کسے بم تینوں ماریا علم دیا سور جاتے دین دیا تاریا شمر دیا پترا نے بم تینوں ماریا او دشمناں نے اپنی کمینگی وکھائی ہے تو تے اللہ پاک تو شہادت عطائی ہے جنت البقیع وچ جگہ تو جا پائی ہے علامہ زندہ باد کہندی ساری پئی خدائی ہے دشمناں نے اپنی کمینگی وکھائی ہے تو تے اللہ پاک تو شہادت عطائی ہے جنت البقیع وچ جگہ تو جا پائی ہے علامہ زندہ باد کہندی ساری پئی خدائی ہے دشمناں نے اپنی کمینگی بخائی ہے تو تے اللہ پاک تو شہادت عطائی ہے جنت البقیع وچ جگہ تو جا پائی ہے علامہ زندہ باد کہندی ساری پئی خدائی ہے تو تے بازی جت گیا او تو تے بازی جت گیا دشمن ہاریا لعنتی کمینے کسے بم تینوں ماریا علم دیا سور جاتے دین دیا تاریا شمر دیا پترا نے بم تینوں ماریا یا اللہ ظالماں نوں ظلم دی سزا دے دنیا تے منہ کالا کر کے وکھا دے بیڑا
غرق ہونے کر انہاں نوں تباہ دے شالا انے ہون تکے کھان پٹھے راہ دے یا اللہ ظالماں نوں ظلم دی سزا دے دنیا تے منہ کالا کر کے وکھا دے بیڑا غرق ہونے کر انہاں نوں تباہ دے شالا انے ہون تکے کھان پٹھے راہ دے ساڈی تے زبانی اللہ کولوں اے پکاریا علم دے سور جاتے دین نے اتاریا علم دیا سور جاتے دین نے اتاریا لعنتی کمینے کسے بم تینوں ماریا ماہی